جناب عظیم عبادت ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، صحیح مسلم دے اندر روایت ہے، اللہ تبارک و تعالی نے دو فرشتیاں دی روزانہ ڈیوٹی لگائی ہے، ینزلانی ملکانی، دو فرشتے آسمان تو روزانہ فجر دی نماز تو بعد دن طلوع ہو جائے آسمان تو نازل ہو جاندے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، احدہما اللہم آتی ممس اللہم آتی منفقا خلفا، ایک فرشتہ اللہ دے کولو دعا کردا ہے، اللہ جیڑا بندہ تیرے رستے اندر صدقہ کردا ہے، اللہ جیڑا بندہ غریباں دا خیال رکھدا ہے، اللہ جیڑا بندہ یتیماں دا خیال رکھدا ہے، اللہ جیڑا بندہ بیوہ عورتاں دا مسکیناں دا خیال رکھدا ہے، اللہ تیرے رستے دے اندر خرچ کردا ہے، اللہم آتی منفقا خلفا، اللہ اس بندے دے رزق اندر، اللہ اس بندے دے مال اندر، اللہ اس بندے دی جن اللہ اس بندے دے مال اندر رزق اندر، اللہ اس بندے دی عمر دے اندر برکتاں دا نزول فرما دے۔ میرا بندہ اللہ دے رستے دے اندر خرچ کردا ہے تے فرمایا دوسرا فرشتہ دعا کردا ہے، اللہم آتی ممسکن تلفن، اے اللہ جیڑا بندہ صدقہ نہیں کردا، جیڑا بندہ تیرے رستے اندر خیرات نہیں کردا، اللہ اپنا ہاتھ گھٹ کے رکھدا ہے، اپنی تجوری نو تالے مار کے رکھدا ہے، تیرے رستے دے اندر خرچ نہیں کردا، غریباں نو دیندا نہیں، مسکیناں نو دیندا نہیں، اللہ بیوہ عورتاں تے خرچ نہیں کردا، معاشرے دے نادار لوگ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، واشهد ان لا اله الا الله وحده لا شريك له، ونشهد ان محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔
رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام ان اللہ کان علیکم رقیبا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید من عمل صالحا من ذکر او انثی وهو مؤمن فلنحيينه حياة طيبة وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ وقال النبي صلى الله عليه وآله وسلم إذا ضحك ربك على عبد في الدنيا فلا حساب علیہ۔ ہر قسم دی حمد و ثنا تعریفات کی بریائی بڑائی اللہ وحدہ لا شریک دی ذات گرامی واسطے، جو اللہ کل کائنات دا خالق مالک رازق داتا غوث اعظم غریب نواز دستگیر اور علی کل شیء قدیر۔ لکھاں کروڑاں درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء سرور کونین آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ قرآن پاک دی سورہ نحل دے اندروں ایک آیت تاڑے سامنے تلاوت کیتی ہے۔ اگر ادا سادہ ترجمہ کیتا جائے، اللہ احکم الحاکمین نے فرمایا جیڑا بندہ نیک عمل کردہ ہے، صالح عمل کردہ ہے، او دا تعلق عورتاں دے نال ہے یا مرداں دے نال ہے، من ذکر او انثی، فرمایا وَهُوَ مُؤْمِنٌ، اس حال اندر کہ او بندہ صاحب ایمان بھی ہوئے، ایمان والا بھی ہوئے، اللہ رب العزت دی ذات تے اللہ دے نبی تے ایمان لیا کے او نیک عمل کردہ ہے،
فرمایا فَلَا نُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبًا، اسی اس بندے دی زندگی نو پاکیزہ بنا دینے ہیں، وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ، اور فرمایا اسی اس بندے نو ان قریب ضرور ایدا بدلہ اچھے انداز اندر دیاں گے جڑے او نیک عمل کردہ رہا ہے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک حدیث ہے جڑی تاڑے سامنے انہیں بیان کیتی ہے، اذا ضحک ربک علی عبد فی الدنیا، کائنات دے اندر اگر کسے بندے دی کسے ادا نو ویکھ کے کسے عمل نو ویکھ کے اللہ احکم الحاکمین اپنے عرش تے بیٹھ کے مسکرا دیندے نے، ہنس دیندے نے اس بندے دا عمل دے کے، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے غفر لہ، اللہ تبارک و تعالی اس بندے دے سارے گناہ معاف فرما دیندے نے۔ ہر مسلمان دا اے عقیدہ ہے، اللہ تبارک و تعالی دیاں صفات دا ذکر جڑا قرآن پاک دے اندر یا احادیث دے اندر آیا ہے، اللہ رب العزت دیاں او صفات اسی طرح ہی اپنی ذات اندر موجود نے۔ اسی کسے بھی صفت دا اللہ دی کسے بھی صفت دا اسی انکار نہیں کر سکتے، نہ انہاں دی اسی تعویل کر سکنے ہیں۔ اللہ رب العزت دی ایک صفت ضحک دی یعنی کہ ہنسنا مسکرانا، اور میرا اور ہر مسلمان دا عقیدہ تے ایمان ہے اللہ تبارک و تعالی مسکراندے نے، ہنسدے نے۔ اگرچہ بعض لوگوں نے اس صفت دا انکار کیتا ہے کہ اللہ تبارک و تعالی دی صفت ضحک جڑی ہے وہ ہے نہیں، اللہ تبارک و تعالی دے شیان شان نہیں کہ اللہ تبارک و تعالی مسکران یا ہنسن، اور بعض لوگوں نے اس بات اندر تعویل کیتی ہے کہ صفت ضحک تو مراد ہے اللہ تبارک و تعالی دی رضامندی، اللہ تبارک و تعالی دی خوشنودی، اللہ تبارک و تعالی دا خوش ہونا، فزیکلی مسکرانا اللہ تبارک و تعالی دی یہ صفت نہیں، او دے اندر تعویل کر دینے۔ بعض احناف دے علماء نے ایک تعویل پیش کیتی ہے، جبکہ انہاں دوواں گروہاں دیاں اے باتاں جڑے تعویل کر دینے وہ بھی راہ راست تو ہٹے نے، اور جڑے لوگ اس صفت دا انکار کردے نے وہ بھی راہ راستے موجود نہیں، وہ بھی ہدایت والے رستے تو ہٹے نے۔ جویں ماتریدیاں نے اس بات دا انکار کیتا ہے کہ اللہ دیاں صفات موجود ہی نہیں۔ اسی اللہ تبارک و تعالی دی صفت ہر صفت مانتے ہیں، اللہ تبارک و تعالی دے ہتھاں دے قائل ہیں، اللہ تبارک و تعالی دے چہرے دے قائل ہیں، اللہ تبارک و تعالی دے پاؤں مبارک دے پنڈلی مبارک دے قائل ہیں، انہاں دے دلائل قرآن اندر موجود نے۔ سورہ قلم دے اندر اللہ تبارک و تعالی دی پنڈلی دا ذکر موجود ہے، سورہ رحمان دے اندر اللہ تبارک و تعالی دے چہرہ مبارک دا ذکر موجود ہے، اور اسی طرح دیگر صورتاں دے اندر اللہ تبارک و تعالی دے ہتھاں دا ذکر بھی یعنی کہ موجود ہے۔ احادیث دے اندر بھی اللہ تبارک و تعالی دے یہ سارے صفات جڑیاں نے ملدیاں نے، لیکن کیا اللہ تبارک و تعالی دے ہاتھ، کیا اللہ تبارک و تعالی دا چہرہ، اللہ تبارک و تعالی دیاں دیگر صفات، اللہ تبارک و تعالی دا مسکرانا، اللہ تبارک و تعالی دا چلنا، اللہ تبارک و تعالی دا اپنے بندے دی طرف دیکھنا، کیا اللہ تبارک و تعالی دیاں اے صفات انسان جیسیاں نے، بندیاں جیسیاں نے؟ تو یہ دا جواب آئے گا کہ نہیں، کما یلیکو بشانہ، جس طریقے دے نال اللہ تبارک و تعالی دی شایان شان ہے، اللہ تبارک و تعالی دے اندر صفات موجود نے، احادیث اندر انہاں دا ذکر موجود ہے۔ انشاءاللہ صفت ضحک دے بارے آج اسی گفتگو کریں گے۔ اللہ تبارک و تعالی مسکراندے نے، اور ایک حدیث دے اندر نہیں، 20 احادیث دے اندر، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایسے اعمال دا ذکر کیتا ہے کہ اللہ تبارک و تعالی او عمل بندہ کرے، اللہ تبارک و تعالی اس بندے دے اس عمل نو دیکھ کے عرش تے بیٹھ کے مسکراندے نے، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے وال ویکھ کے اللہ تبارک و تعالی دی ذات مسکراندی ہے، اللہ تبارک و تعالی دی ذات خوش ہو جاندی ہے، اس بندے دے اللہ تبارک و تعالی زندگی دے سارے گناہ معاف فرما دیندے نے۔ آج دنیا دے اوپر اسی اگر دیکھیے نا تے کوئی بڑا بندہ بادشاہ قسم دا، وزیر قسم دا، ایم پی ایم این اے قسم دا، اگر اونا دی مجلس اندر بندہ چلا جائے نا، بیٹھ جائے تے کوئی گفتگو کرے
تے اے لوگ خوش ہو جان، ہنس پین، مسکرا پین، بندہ سمجھ جاندہ یار میرا کام ہن آسان ہو گیا ہے، میرا کام ہو جائے گا۔ کسی بھی ادارے اندر، عدالت اندر چلے جاؤ، تھانے اندر چلے جاؤ، کچہری اندر چلے جاؤ، کسی بھی جگہ تے چلے جاؤ، اتھوں دا بڑا جڑا عہدے والا بندہ ہے اگر بندے دے ول دیکھ کے مسکرا پئے تے بندے نو امید لگ جاندی ہے کہ ہن میرا کام بن جائے گا، میری گل کسے نہ کسے پاسے لگ جائے گی، میرے تے سختی نہیں ہوئے گی۔ تے اے ہوئی اللہ تبارک و تعالی دی ذات ہے، اگر کسے بندے وال دیکھ کے مسکرا پین، اللہ تبارک و تعالی کسے بندے وال دیکھ کے ہس پین، اے دا مطلب ہے اللہ تبارک و تعالی نے اس بندے دی ساری زندگی دے گناہاں نو معاف فرما دیتا ہے۔ اور پہلا بندہ احادیث دے اندر اگر دیکھا جائے تے جگہ دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بندہ عقیدہ توحید تے کار بندے، جیڑا بندہ عقیدہ توحید اپنے ذہن اندر لے کے معاشرے دے اندر زندگی گزار رہا ہے، جیڑا بندہ اللہ نو وحدہ لا شریک مندا ہے، اللہ دے نال کسے بندے نو شریک نہیں ٹھہراندا، جگہ دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے کل قیامت والے دن اللہ آسمان کل قیامت والے دن اللہ اپنے عرش تے بیٹھ کے اس بندے وال مسکرا دین گے، اس بندے وال ویکھ کے خوش ہو جان گے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، حدیث صحیح بخاری دے اندر ہے، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، اللہ لوگاں نو چٹیل میدان اندر جمع کرن گے، لوگ چٹیل میدان اندر کھڑے ہون گے تے ہر بندہ جیڑی جیڑی عبادت کردا رہا ہے، جیڑی جیڑی پوجا کردا رہا ہے، وہ بندہ اس ٹولے دے نال ہوئے گا، وہ ٹولا جیڑا ہے اللہ انہاں نو جہنم دے اندر سٹ دین گے، جہنم دے اندر پھینک دین گے۔ لیکن فرمایا ایک گروہ ایسا ہوئے گا جیڑا میدان محشر دے اندر کھڑا ہے، جیڑا اس چٹیل میدان اندر کھڑا ہے، اللہ تبارک و تعالی غیب اندروں انہاں لوگاں نو آواز مارن گے، انہاں لوگاں نو بلان گے، او یار تسی کیوں نہیں اس جگہ تو جاندے، تسی کیوں نہیں ہل دے پے اس جگہ تو؟ اے لوگ کہن گے اسی مسلمان آ تے اسی اپنے رب دا انتظار کر رہے ہیں، اپنے رب دے انتظار اندر کھڑے ہیں۔ اللہ تبارک و تعالی پردہ غیب اندروں انہاں لوگاں نو آواز مارن گے، کیا تسی اپنے رب نو جان دے جے؟ کیا تسی اپنے رب نو ویکھیا ہے؟ اے لوگ کہن گے اسی اپنے رب نو ویکھیا نہیں، اسی اپنے رب نو پہچان دے نہیں۔ اللہ تبارک و تعالی کہن گے اگر تہاڈا رب تہاڈے سامنے آ جائے کیا تسی پہچان لو گے؟ کیا تسی اس رب نو تسی پہچان لو گے؟ بندے کہن گے اللہ ہاں اسی اپنے خالق نو، اسی اپنے مالک نو، اسی اپنے رب نو پہچان لاں گے، اسی اپنے رب نو جان لاں گے۔ اللہ تبارک و تعالی کہن گے کیویں پہچانو گے؟ فرمایا اس رب نال دی کوئی ہستی تے ذات ہے ہی نہیں، نہ دنیا اندر نہ آسمان اندر۔ آقا علیہ الصلوۃ والسلام فرمان گے اللہ اپنے نور دے پردے ہٹا دین گے، اللہ تبارک و تعالی انہاں دے سامنے نمودار ہو جان گے، اللہ تبارک و تعالی انہاں دے سامنے آ جان گے۔ وہ بندے اللہ رب العزت دی ذات دے پیچھے پیچھے چل کے جنت دے اندر داخل ہو جان گے، اللہ انہاں لوگاں دی طرف دیکھ کے مسکرا دین گے۔ قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا عقیدہ توحید والا بندہ، اللہ نو وحدہ لا شریک منن والا بندہ، اللہ دے نال شرک نہ کرن والا بندہ، اللہ دی ذات اس بندے وال دیکھ کے مسکراندی ہے۔ عقیدہ توحید بہت بڑی اللہ رب العزت دی طرفوں نعمت ہے۔ جیڑا بندہ عقیدہ توحید تے کار بندے اور عقیدہ توحید اللہ تبارک و تعالی دی ذات دا حق ہے، جیڑا بندہ اس عقیدہ توحید نو نہیں اپناندا، اللہ دے نال شرک جیسیاں غلط باتاں، شرک جیسا غلیظ عقیدہ رکھدا ہے، فرمایا اللہ تبارک و تعالی دا او بندہ حق چھین رہا ہے۔ صحیح بخاری دے اندر روایت موجود ہے، حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ بیان کردے نے انا بینا ردیف النبی صلی اللہ علیہ وآلہ وسلم، آندے نے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیچھے سواری تے سواریاں، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا یا معاذ، حضرت معاذ کہندے نے مینوں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے آواز ماری ہے، آواز دیتی ہے، میں کیا لبیک و سعدیک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم معاذ حاضر ہے، معاذ دے ماں باپ تواڈے تے قربان
ہو جان۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے معاذ حل تدری کیا تو جاندا ہے ما حق اللہ علی عبادہ اللہ دے بندیاں تے حق کی نے، اللہ دا حق کی ہے۔ حضرت معاذ رضی اللہ تعالی عنہ بیان کردے نے سونیا اللہ و رسولہ عالم، اللہ تے اللہ دا رسول اس بات نو بہتر جاندے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے حق اللہ علی عبادہ ان یعبدوہ ولا یشرکوا بہ شیئا، فرمایا اللہ دا حق بندیاں تے اے وے کہ اے بندے اللہ دی عبادت کرن تے اللہ دے نال کسے نو شریک نہ ٹھہران، اللہ دی ذات دے نال شرک نہ کرن۔ آقا علیہ الصلوۃ والسلام نے یہ بات کیتی ہے۔ حضرت معاذ آندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم ثم سارا ساعتن، فرمایا تھوڑی دیر تک چل دے رہے نے، تھوڑا جہا سفر اسی طے کیتا ہے۔ پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم توجہ ہوئے نے یا معاذ قلت لبیک و سعدیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی معاذ حاضر ہے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جی میرے ماں باپ تواڈے تے قربان ہو جان۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا معاذ حل تدری ما حق العباد علی اللہ اذا فعلوہ، اے معاذ جدو بندے اللہ دی عبادت کر لین، جدو بندے اللہ دے نال کسے نو شریک نہ ٹھہران، جدو بندے اللہ نو وحدہ لا شریک من لین، جدو بندے عقیدہ توحید اپنا لین، اے معاذ کیا جاننا ہے پھر بندیاں دا اللہ دے ذمے حق کی بن جاندا ہے۔ حضرت معاذ آندے نے اللہ و رسولہ عالم، نبی پاک صلی اللہ علیہ وسلم جی اللہ تے اللہ دا رسول بہتر جان دے نے۔ اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا حق العباد علی اللہ، اللہ دے حق جیڑا بندہ ادا کر لیندا ہے پھر اللہ دا حق بندا ہے اللہ یعذبہم، کہ اللہ اپنے اس بندے نو عذاب تو دو چار نہ کرن۔ فرمایا جیڑا بندہ اللہ دا حق پہچان لیندا ہے پھر اللہ دی ذات دا حق بن جاندا ہے، اللہ رب العزت دی ذمہ داری بن جاندی ہے۔ جیڑا بندہ عقیدہ توحید اپنادا ہے اللہ تبارک و تعالی اس بندے نو جہنم تو آزاد کر کے اپنی جنت دا داخلہ عطا فرما دین۔ عقیدہ توحید اللہ رب العزت دی ذات دا حق ہے، اور عقیدہ توحید دی وجہ تو کائنات دا سارا نظام قائم ہے۔ صحیح مسلم دے اندر اگر دیکھیا جائے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا تقوم الساعۃ حتی لا یقال اللہ اللہ، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے صحابہ اونی دیر تک دنیا دا نظام دھرم تے برم نہیں ہوئے گا، اونی دیر تک کائنات دا نظام فنا نہیں ہوئے گا، اونی دیر تک اللہ اس دنیا نو تباہ و برباد نہیں کرن گے جنی دیر تک عقیدہ توحید والا بندہ ایک بھی اس دنیا تے موجود ہے۔ فرمایا ایک بھی بندہ عقیدہ توحید رکھن والا، اللہ نو وحدہ لا شریک منن والا، اللہ دے نال شرک نہ کرن والا ایک بھی بندہ موجود ہے۔ آپ نے فرمایا لا تقوم الساعۃ، قیامت قائم نہیں ہوئے گی، قیامت کدی آئے گی نہیں، دنیا دا نظام دھرم بھرم نہیں ہوئے گا جنی دیر تک اللہ نو وحدہ لا شریک منن والا ایک بھی بندہ دنیا تے موجود ہے۔ قربان جاواں عقیدہ توحید دنیا دی بقا دا جناب ذریعہ عقیدہ توحید، اے دی وجہ تو اللہ تبارک و تعالی لوگاں نو عزتاں عطا کر دینے، لوگاں نو شان عطا کر دینے، لوگاں نو مقام عطا کر دینے۔ قربان جاواں کسرا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ عقیدہ توحید انسان دی عزت دا باعث ہے، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جابیہ دا مقام فتح ہو گیا تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جابیہ شہر دے اندر داخل ہو رہے نے تے جابیہ شہر دا امیر جلومس حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ کو آ جاندے نے، آ کے عرض کردے نے امیر المومنین تسی بادشاہاں دے بادشاہ ہو، 22 لاکھ مربع میل دے حکمران ہو تے تاڈے جسم تے پھٹے ٹاٹ دے کپڑے موجود نے، تاڈے جناب پیراں دے اندر جتیاں بھی موجود نہیں، تاڈے سر تے امامہ بھی موجود نہیں، روم دے بادشاہاں دے سامنے جانا ہے، رومیاں دے سامنے جانا ہے تے حضرت امیر المومنین جی اپنی وضاقت جیڑی ہے، اپنا لباس جیڑا ہے اینو بہترین کر لاؤنا، اپنی سواری جیڑی ہے اینو تبدیل کر لاؤنا، اے رستے جیڑے نے اونٹ دی سواری دے واسطے زیادہ میسر نہیں ہے گے، زیادہ اچھے اے رستے نہیں، اس کر کے گھوڑا جیڑا ہے انہوں اپنی سواری واسطے استعمال کر لاؤنا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ فرمان
فرماندے نے اوے جلومس کیا تینوں پتہ نہیں ہے انا نحن قوم اعزنا اللہ بالاسلام اے جلومس میرا اے لباس اتار اے تے جڑا پھٹیا ہے اے دے پیوند لگا دے اور اس لباس نو اغسلو اس لباس نو دھو کے اس لباس نو پاک کر کے مینوں دوبارہ مہیا کر دے اے جلومس تینوں نہیں پتا انہن قوم اعزنا اللہ بالاسلام اسی ایسی قوم ساں جڑے اپنے جناب رشتہ داریاں نو بھی نہیں سن سمجھ دے اسی بکریاں چران والے اسی اونٹاں دے بھاڑیاں دے اندر زندگیاں بسر کرنے والے لیکن اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اللہ نے سانو اس اسلام دی وجہ تو اس جناب عقیدہ توحید دی وجہ تو اللہ نے دنیا تے اج ساڈیاں عزتاں بنا دتیاں نے فرمایا دنیا دے مال اندر دنیا دی ریل پیل اندر جناب آلہ پوشاکاں دے اندر عزتاں لب دے پھر دے ہو اینا آلہ پوشاکاں اندر اے مال دی ریل پیل اندر جناب اینا گڈیاں کارا موٹراں دے اندر اللہ نے نئی عزت رکھی اللہ نے عزت رکھی ہے تے عقیدہ توحید اندر رکھی ہے جڑا بندہ عقیدہ توحید دا پابند ہے اللہ تبارک و تعالی اس بندے نو کائنات دے اندر سب تو معزز ترین کر کے دکھاندے نے اور فرمایا حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ شام دے والی نے شام دے امیر نے تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ شام آئے نے اے ہو جئی الفاظ مل دے جل دے نے حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ نے بھی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نو اے ہوئی گلاں کئیاں نے تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے جڑے جواب دیتے نے تاریخ دیاں کتاباں دے اندر آج بھی موجود نے حضرت عمر فرماندے نے انکم کنتم احقر الناس اے ابو عبیدہ بن جراح کیا او دن بھول گئے جے اذل الناس کائنات دے اندر سب تو ذلیل ترین اگر انسان سمجھیا جاندا سی عرب دے بدو لوگاں نو سمجھیا جاندا سی فرمایا احقر الناس اگر حقیر ترین کوئی مخلوق سمجھی جاندی سی عرب دے بدو لوگ سمجھے جاندے سن حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ فرماندے نے ابو عبیدہ کیا بھول گئے جے اس بات نو کہ تانوں لوگ اپنی بھیڑ بکریاں دی طرح سمجھیا کردے سن لیکن فاعزکم اللہ بالاسلام اللہ نے عقیدہ توحید دی وجہ تو کائنات دے اندر تانوں عزتاں تے شاناں تے شوکتاں عطا فرمائیاں نے فرمایا عقیدہ توحید دی وجہ تو اللہ نے عزت دیتی ہے اور عقیدہ توحید رکھن والا بندہ اللہ دی ذات آسمان تے بیٹھ کے اپنے عرش تے بیٹھ کے اس بندے دی طرف نگاہ کر کے مسکراندے نے اور فرمایا اللہ جس بندے وال مسکرا کے دیکھ دے نے اللہ او دی زندگی دے سارے گناہ معاف فرما دیندے نے پہلا وہ بندہ جدی وال اللہ تبارک و تعالی دیکھ کے مسکراندے نے دوسرا بندہ صحیح حدیث صحیح مسلم دے اندر آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ثلاثۃ یحبہم اللہ ثلاثۃ یحبہم اللہ تین قسم دے بندے ایسے نے جنہ دے نال اللہ محبت کر دینے جنہ دے ویضحک الیہم جنہ دی طرف دے کہ اللہ مسکراندے نے ویستبشر بہم اور اللہ تبارک و تعالی انہاں لوگاں نو اپنی جنتاں دیاں بشارتاں عطا کر دیندے نے دوسرا بندہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بندہ ادھی رات نو اٹھ کے اللہ دے سامنے رو پیندا ہے اپنی آنکھاں دے اندروں آنسو کر دیندا ہے ادھی رات نو اٹھ کے اللہ دے سامنے کھڑا ہو جاندا ہے اللہ تبارک و تعالی دی ذات دے سامنے کھڑا ہو کے گڑ گڑاندا ہے رات نو تہجد دی نماز ادا کردا ہے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ آسمان تے بیٹھ کے اپنے فرشتیاں نو اس بات دیاں جناب گواہیاں بنا کے اس بات دے گواہ بنا کے حضرت اپنے فرشتیاں نو کہندے نے اے میرے فرشتیو دیکھو اے میرا بندہ ادھی رات دا وقت ہے ٹھنڈا موسم ہے ٹھٹھر دیاں راتاں نے ٹھنڈا پانی ہے وضو کر لیا ہے بستر نرم تے گرم چھڑ دیتا ہے اپنے بیوی بچے چھڑ دیتے نے حالانکہ اس بندے نو جناب انہاں ساریاں چیزاں دی ضرورت ہے لیکن فرمایا میری محبت اندر میری اطاعت اندر میری فرما برداری اندر اس بندے نے نرم تے گرم بستر چھڑ دیتا ہے جناب اس بندے نے ٹھنڈے پانی نال
وضو کر لیا ہے، اس بندے نے میرے سامنے کھڑا ہو کے میرے کو التجاواں کرنیاں شروع کر دیتیاں نے۔ اللہ فرماندے نے اے میرے فرشتیو کیڑی چیز نے اس بندے نو نرم تے گرم بستر چھڈن تے مجبور کر دیتا ہے؟ فرشتے جواب دیندے نے اللہ اے بندہ تیری جنت دا طلبگار ہے، تیری جنت چاہندا ہے، تیری جنت دی امید رکھدا ہے۔ اللہ فرماندے نے اے میرے فرشتیو اے بندہ کس چیز تو پناہ منگدا ہے؟ اللہ تیری جہنم تو پناہ منگدا ہے، اللہ تیری جہنم تو دور ہونا چاہندا ہے۔ اللہ فرماندے نے اے میرے فرشتیو جس چیز دی بندہ اے امید لے کے رات نو سردیاں دے موسم اندر کھڑا ہویا ہے، تسی اس بات تے گواہ ہو جاؤ میں اللہ نے اس بندے نو اپنی جنتاں دا مہمان بنا دیتا ہے۔ فرمایا اے بندے نو جنتاں دا مہمان بنا دیتا ہے، تے جیڑا میری جہنم تو پناہ منگدا ہے میں اللہ نے اس بندے نو اپنی جہنم تو آزاد کر دیتا ہے۔ فرمایا اے وہ بندہ ہے، اللہ عرش دے اوپر بیٹھ کے اس بندے والا دیکھ کے مسکراندے نے کہ میرا بندہ ہر چیز موجود ہے، سہولت موجود ہے، اپنے گھر اندر آرام کرنا چاہے کر سکتا ہے، لیکن میری جنت دی امید رکھ کے یقین رکھ کے اس بندے نے ہر چیز جیڑی ہے انہوں ترک کر دیتا ہے، چھوڑ دیتا ہے میری اطاعت اندر۔ فرمایا پھر میرا اللہ دا حق بندا ہے کہ اس بندے نو اے دے امید دے مطابق جنت عطا فرمائی جائے۔ اور رات دا قیام نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا رات دا قیام جڑا بندہ کردا ہے اللہ تبارک و تعالی اس بندی دے زندگی دے سارے گناہاں نو معاف فرما دیندے نے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ادھی رات نو جڑا بندہ اٹھ کے اللہ دے سامنے قیام کردا ہے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا بندہ ادھی رات ویلے اٹھدا ہے تے اکھ کھل دی ہے وضو کردا ہے اپنی زبان اندروں لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وهو على كل شيء قدیر۔ اے الفاظ اپنی زبان اندروں ادا کر لیندا ہے اللہ اکبر الحمدللہ سبحان اللہ، اے جناب اذکار اپنی زبان اندروں ادا کر لیندا ہے۔ اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پھر ایک کم کرن تو بعد اللہ دے سامنے کھڑا ہو کے 2 رکعت نماز ادا کر لیندا ہے۔ نماز ادا کرن تو بعد اللہ دے کولوں جیڑی دعا کردا ہے اللہ اس بندے دی اوہی دعا قبول فرما لیندے نے۔ فرمایا اللہ اس بندے دی دعا نو قبول کر لیندے نے، اللہ تبارک و تعالی اس بندے دی دعا نو رد نہیں کردے جڑا بندہ رات نو اٹھ کے ادھی رات نو اٹھ کے رب دے سامنے کھڑا ہو جاندا ہے۔ اور اسی فجر دی نماز ویلے کدی مسجد اندر جماعت دے نال آ کے نماز نہیں پڑھی، رات دا قیام تے بہت دور دی بات ہے۔ سانو اپنے اداواں تے اپنے اعمال تے غور کرنی چاہیے۔ اسی کیوں ایسے عمل نہیں کرتے جنہ اعمال دی وجہ تو اللہ ساڈے عمل دیکھ کے مسکران اور ساڈیاں جناب ساڈی زندگی دا بھلا ہو جائے، ساڈی آخرت دا بھلا ہو جائے، اور اسی ایسے اعمال کیوں نہیں کرتے؟ اس کر کے کوشش کریا کرو کہ رات نو اگر ٹائم ملے تو رات نو اٹھ کے 2 رکعت نماز ادا کر لیا کرو۔ اگر اکھ کھل گئی ہے اٹھن نو دل نہیں کردا تے کم از کم بستر دے اندر لیٹ کے ذکر و اذکار شروع کر دیا کرو، دعاواں شروع کر دیا کرو، اللہ دے کولوں معافیاں منگنیاں شروع کر دیا کرو۔ فرمایا پہلا بندہ عقیدہ توحید والا، دوسرا بندہ جڑا بندہ رات نو قیام کردا ہے، رات نو کھڑا ہو کے اللہ دے سامنے گڑ گڑاندا ہے، فرمایا اس بندے وال ویکھ کے بھی اللہ تبارک و تعالی دی ذات مسکراندی ہے۔ اور پھر یہ ٹائم ایسا ٹائم ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تبارک و تعالی آسمان دنیا تے آ کے صدا بلند کر دینے، ہے کوئی میرے کو اولاد منگن والا، ہے کوئی میرے کو رزق منگن والا، ہے کوئی میرے کو بیماریاں دی شفا منگن والا، ہے کوئی میرے کو مال منگن والا، میں اس بندے نو یہ ساریاں چیزاں عطا کر دیاں۔ اللہ دی قسمیں نہ اللہ تبارک و تعالی بندے نو اے خود صدا لگاندے نے کہ آؤ اب میرے کو آ کے منگو تے صحیح، میں تے دین واسطے تیار بیٹھا ہوں۔ اللہ دے کولو منگیا کرو، اللہ تبارک و تعالیٰ دے سامنے گڑ گڑایا کرو۔ اگر کوئی بھی امر پھنس جائے زندگی دے اندر، ناکامیاں ہونیاں شروع ہو جان اور زندگی تنگ پانی شروع ہو جائے، زندگی گماں دے نال پر جائے، زندگی پریشانیاں دے نال پر جائے، اللہ دی قسمیں 1 مہینہ تہجد دی نماز ادا کر کے ویکھو اللہ سارے دے سارے غم دور کر دیندے نے۔
اور اے عملی طور تے لوگاں نے، محدثین نے، جناب مفسرین نے عملی طور تے انہاں باتاں تے عمل کر کے دیکھیا ہے اور اپنے عمل دا نچوڑ پیش کیتا ہے کہ جس بندے دی زندگی دے اندر غم ختم نہیں ہو رہے نا، وہ بندہ تہجد دی نماز شروع کر دے، اللہ تبارک و تعالی ہر قسم دا غم زندگی دے اندر ختم کر دیں گے، اللہ زندگی دے اندر برکتاں دا نزول کر دیں گے۔ اور تیسرا بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا یضحک اللہ الی رجل مد یدہ بالصدقۃ، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا بندہ اللہ دے رستے دے اندر صدقہ کرن واسطے اپنا ہاتھ بڑھاندا ہے، اللہ دے رستے دے اندر خیرات کرن واسطے اپنا ہاتھ نکالدا ہے، اللہ دے رستے دے اندر صدقہ کردا ہے، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے یضحک اللہ الی رجل، اللہ تبارک و تعالی اس بندے دی طرف دے کے مسکراندے نے، اور آقا نے فرمایا ومن ضحک اللہ علیہ، اللہ جس بندے دی طرف دے کے مسکرا دین، اللہ جس بندے دی طرف دے کے ہنس پین، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے غفر لہ، اللہ اس بندے دی زندگی دے گناہاں نو معاف فرما دیندے نے۔ قربان جاواں اللہ دے رستے دے اندر صدقہ کرن والا، اللہ دے رستے دے اندر خیرات کرن والا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صدقہ کرنا اتنا عظیم عمل ہے، صدقہ کرنا جناب عظیم عبادت ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، صحیح مسلم دے اندر روایت ہے، اللہ تبارک و تعالی نے دو فرشتیاں دی روزانہ ڈیوٹی لگائی ہے، ینزلانی ملکانی، دو فرشتے آسمان تو روزانہ فجر دی نماز تو بعد دن طلوع ہو جائے آسمان تو نازل ہو جاندے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے احدہما اللہم آتی ممس اللہم آتی منفقا خلفا، ایک فرشتہ اللہ دے کولو دعا کردا ہے اللہ جیڑا بندہ تیرے رستے اندر صدقہ کردا ہے، اللہ جیڑا بندہ غریباں دا خیال رکھدا ہے، اللہ جیڑا بندہ یتیماں دا خیال رکھدا ہے، اللہ جیڑا بندہ بیوہ عورتاں دا مسکیناں دا خیال رکھدا ہے، اللہ تیرے رستے دے اندر خرچ کردا ہے، اللہم آتی منفقا خلفا، اللہ اس بندے دے رزق اندر، اللہ اس بندے دے مال اندر، اللہ اس بندے دی جن اللہ اس بندے دے مال اندر رزق اندر، اللہ اس بندے دی عمر دے اندر برکتاں دا نزول فرما دے۔ جڑا بندہ اللہ دے رستے دے اندر خرچ کردا ہے تے فرمایا دوسرا فرشتہ دعا کردا ہے اللہم آتی ممسکن تلفن، اے اللہ جیڑا بندہ صدقہ نہیں کردا، جیڑا بندہ تیرے رستے اندر خیرات نہیں کردا، اللہ اپنا ہاتھ گھٹ کے رکھدا ہے، اپنی تجوری نو تالے مار کے رکھدا ہے، تیرے رستے دے اندر خرچ نہیں کردا، غریباں نو دیندا نہیں، مسکیناں نو دیندا نہیں، اللہ بیوہ عورتاں تے خرچ نہیں کردا، معاشرے دے نادار لوگاں دا خیال نہیں رکھدا، اللہم آتی ممسکن تلفن، اللہ جنہ مال اس بندے نے اپنی زندگی اندر جمع کیتا ہے اللہ اس بندے دے سارے مال نو تباہ و برباد فرما دے۔ اللہ دا فرشتہ دعا کرے اللہ تبارک و تعالی دعا قبول نہ کرن، اے کیویں ہو سکدا ہے؟ پاکیزہ ہستیاں اللہ دے کولو دعا کر رہی نے کہ جیڑا صدقہ کرنے والا ہے اللہ اس بندے دے مال اندر اضافہ کر، اللہ جیڑا بندہ مال روک کے رکھدا ہے اللہ اس بندے دے مال نو تباہ و برباد فرما دے۔ نیک فرشتیاں دیاں دعاواں اس بندے دے نال ہے جیڑا بندہ اللہ دے رستے دے اندر صدقہ کردا ہے۔ اللہ رب العزت دی ذات آسمان تے بیٹھ کے عرش تے بیٹھ کے مسکراندے نے، خوش ہوندے نے جڑا بندہ اللہ دے رستے دے اندر صدقہ کردا ہے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ اللہ دے رستے دے اندر اپنے ہاتھ دے نال صدقہ کردا ہے اللہ تبارک و تعالی اس بندے نو بری موت تو محفوظ فرما لیندے نے۔ یہ کوئی چھوٹی نعمت نہیں۔ حضرت حارثہ بن نعمان، آخری حدیث حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالی عنہ آخری عمر دے اندر نبی نے ہو جاندے نے، اکھاں دی بینائی ختم ہو گئی، اکھاں دی بینائی چلے جاندی ہے تے حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالی عنہ نے اپنے گھر دے اندر ایک کونے دے اندر چھوٹی جی مسجد بنا لئیے، اپنی نماز پڑھن دی جگہ بنا لئیے تے حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالی عنہ اپنی اس مسجد تو لے کے اپنے گھر دے مین گیٹ تک دروازے تک ایک رسی بن لیندے نے تے حضرت حارثہ بن نعمان اپنی اس مسجد اندر صدقہ کرنے
کرنے واسطے اپنے جناب مال رکھ لیندے نے، کھجوراں رکھ لیندے نے، دیگر اشیاء جڑیاں اللہ دے رستے دے اندر خرچ کرنیاں نے اپنے قریب رکھ لیندے نے۔ تے جدوں کوئی سوالی دروازے تے آ کے دستک دیندا ہے، کوئی مسکین دروازے تے آ کے دستک دیندا ہے، کوئی بندہ دروازے تے آ کے صدا لگاوندا ہے، حضرت حارثہ بن نعمان اپنے ہاتھ دے نال وہ چیزاں اٹھاندے نے تے اس بندے نو جا کے مسکین نو سوالی نو جا کے دے دیندے نے۔ تے گھر والے بڑے پریشان نے تے اولاد آندی ہے، بیٹے آندے نے ابا جی تسی اینے مشکل دے اندر اینے پریشانی دے اندر کیوں پیندے ہو؟ صدقہ کرنا ہے سانو دس دیا کرو، سانو آرڈر کر دیا کرو، اسی صدقہ جڑا ہے مسکین تک پہنچا دیا کران گے، غریب تک پہنچا دیا کران گے۔ تے حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالی عنہ آندے نے میرے بیٹیو بات تہاڈی اپنی جگہ تے ٹھیک ہے کہ تسی صدقہ کر سکدے ہو، تسی صدقہ دے سکدے ہو، لیکن میں اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان نبوت تو اے الفاظ سنے نے، آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی زبان تو الفاظ جاری کیتے سن، مناولۃ المسکین تقی امیتۃ السوء۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا سی جیڑا بندہ اپنے ہاتھ دے نال کسے مسکین دے ہاتھ تے جا کے صدقہ رکھ دیندا ہے، کسے غریب دے ہاتھ تے جا کے صدقہ رکھ دیندا ہے، کسے غریب نو جا کے اپنے ہاتھ دے نال کوئی چیز عطا کر دیندا ہے، اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تقی امیتۃ السوء، اللہ تبارک و تعالی دی ذات اس بندے نو بری موت دے کولوں محفوظ کر لیندے نے۔ وہ بندہ بری موت دے کولوں بچ جاندا ہے، اس بندے نو موت آئے گی ایمان والی آئے گی، اس بندے نو موت آئے گی سلامتی والی آئے گی۔ اکھاں تو نبینے نے ساڈے واسطے عبرت نہیں، اکھاں تو نبینے نے اور سہارے واسطے رسی اپنے کار اندر بننی ہے، دروازے دے نال بننی ہے تاکہ اس رسی نو پکڑ کے اپنا جڑا صدقہ ہے میں اپنے ہاتھ دے نال اس مسکین دے ہاتھ تے رکھ کے آواں۔ اللہ تبارک و تعالی بری موت کولوں صدقہ کرنے والے بندے نو محفوظ فرما لیندے نے، بری موت دے کولوں انسان بچ جاندا ہے۔ اللہ تبارک و تعالی دی رضا مل گئی، خوشنودی مل گئی، اللہ تبارک و تعالی دی مسکراہٹ مل گئی، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے نورانی فرشتے اس بندے واسطے دعاواں کردے نے، اللہ تبارک و تعالی اس بندے نو بری موت دے کولوں محفوظ فرما لیندے نے، بچا لیندے نے جڑا بندہ اللہ دے رستے دے اندر صدقہ خیرات کردا ہے۔ اللہ تبارک و تعالی سانو ساریاں نو ایسے اعمال کرن دی توفیق عطا فرمان کہ جڑے اعمال کر کے بندہ اللہ دے سامنے جائے تے اللہ مسکرا دین، اور فرمایا جس بندے تے اللہ دی ذات مسکرا دین اللہ تبارک و تعالی اس بندے دی زندگی دے گناہاں نو معاف فرما دیندے نے۔ وقت تھوڑا ہے انشاءاللہ باقی 3 افراد ہور نے جنہ دے ول اللہ آسمان تے بیٹھ کے مسکراندے نے، انشاءاللہ انہاں دا ذکر پھر کسے جمعے دے اندر اللہ دی رحمت دے نال کیتا جائے گا، اور صدقہ کرنے والے بندے دی ڈیٹیل دے بارے کہ جڑا بندہ صدقہ خیرات کردا ہے اللہ تبارک و تعالی اس بندے نو ہور کی انعام دیندے نے، انشاءاللہ انہاں دا بھی ذکر کیتا جائے گا۔ اللہ تبارک و تعالی سانو ساریاں نو ایسے اعمال کرن دی توفیق عطا فرمان کہ اللہ دی ذات اسی اس دنیا تو جائیے تے ساڈے تے راضی ہو کے اپنی جنت دا اعلان کر دین۔ وما علی الا البلاغ المبین۔ جڑے دوست بعد اندر خطبے دے دوران آتے ہیں نا وہ 2 رکعت نماز پڑھ کے تے پھر خطبے واسطے بیا کرو۔ یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت ہے کہ اس طرح ہی آ کے مسجد اندر نہ بیا کرو، خطبہ ہو بھی رہا ہے تے خطبے دے دوران اپنی 2 رکعتاں جڑیاں پڑھنیاں نے انہاں نوں پڑھ کے تے پھر مسجد دے اندر بیا کرو۔ حدیث دا مسئلہ ہے، اس کر کے اس بات نو مد نظر رکھا کرو۔ اللہ تبارک و تعالی سانو عمل دی توفیق عطا فرمان۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى
آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين جناب عظیم عبادت آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے صحیح مسلم دے اندر روایت ہے اللہ تبارک و تعالی نے دو فرشتیاں دی روزانہ ڈیوٹی لگائی ہے ینزلانی ملکانی دو فرشتے آسمان تو روزانہ فجر دی نماز تو بعد دن طلوع ہو جائے آسمان تو نازل ہو جاندے نے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے احدہما اللہم آتی اللہم آتی منفقا خلفا ایک فرشتہ اللہ دے کولو دعا کردا ہے اللہ جیڑا بندہ تیرے رستے اندر صدقہ کردا ہے اللہ جیڑا بندہ غریباں دا خیال رکھدا ہے اللہ جیڑا بندہ یتیماں دا خیال رکھدا ہے اللہ جیڑا بندہ بیوہ عورتاں دا مسکیناں دا خیال رکھدا ہے اللہ تیرے رستے دے اندر خرچ کردا ہے اللہم آتی منفقا خلفا اللہ اس بندے دے رزق اندر اللہ اس بندے دے مال اندر اللہ اس بندے دی اللہ اس بندے دے مال اندر رزق اندر اللہ اس بندے دی عمر دے اندر برکتاں دا نزول فرما دے میرا بندہ اللہ دے رستے دے اندر خرچ کردا ہے تے فرمایا دوسرا فرشتہ دعا کردا ہے اللہم آتی ممسکن تلفن اے اللہ جیڑا بندہ صدقہ نہیں کردا جیڑا بندہ تیرے رستے اندر خیرات نہیں کردا اللہ اپنا ہاتھ گھٹ کے رکھدا ہے اپنی تجوری نو تالے مار کے رکھدا ہے تیرے رستے دے اندر خرچ نہیں کردا غریباں نو دیندا نہیں مسکیناں نو دیندا نہیں اللہ بیوہ عورتاں تے خرچ نہیں کردا معاشرے دے نادار لوگ